فیلڈ مارشل دی ایرانی صدر مسعود پزشکیان تے محسن رضائی نال ملاقاتاں۔ ایرانی سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی تے سکندر مومنی نال وی ملے۔ کشیدگی روکن تے آبنائے ہرمز کھولن تے تبادلہ خیال۔ I S P R دے مطابق دورہ امریکہ ایران تنازعے دے خاتمے لئی پاکستان دے سفارتی کوششاں دا حصہ اے۔ فیلڈ مارشل عاصم منیر دا ایران دا اک روزہ دورہ مکمل۔ وزیر داخلہ محسن نقوی وی فیلڈ مارشل دے نال موجود سن۔ امریکہ نے ایران دے خلاف اقتصادی جنگ تیز کر دتی۔ وزیر خزانہ سکاٹ بیسنٹ دا ایران تے مزید پابندیاں دا اعلان۔ ایران نوں ترسیلات زر کیتی کجھ ادائیگیاں لئی دتے گئے لائسنس منسوخ۔ امریکی وزیر دفاع پیٹ ہیگستھ دا ایران دے خلاف فوجی کارروائی دا عندیہ۔ صدر ٹرمپ نے آکھیا، ایران مکمل طور تے تباہی دی جانب ودھ رہیا اے۔ ادھر ایران نے آبنائے ہرمز توں گزرن والے 45 آئل ٹینکرز نوں بلیک لسٹ کر دتا۔ ڈیزل 2 روپے 40 پیسے، پٹرول 39 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 341 روپے 98 پیسے لیٹر ہو گئی۔ ڈیزل دی نویں قیمت 377 روپے 69 پیسے لیٹر مقرر۔ ہری پور وچ 5 سالہ بچی اغوا تے زیادتی دے بعد بے دردی نال قتل۔ 15 روز پہلے لاپتہ آیت نور دی لاش کنویں توں لبھ گئی۔ والدین نے بچی دی لاش دی شناخت کر لئی۔ گرفتار تن ملزمان دا بچی نال زیادتی دا اعتراف۔ تے آزاد کشمیر قانون ساز اسمبلی وچ سپیکر تے ڈپٹی سپیکر دا انتخاب اج ہووے گا۔ کاغذات نامزدگی صبح 10 وجے وصول ہون گے۔ فہرست 12 وجے آویزاں ہووے گی۔ سپیکر لئی پولنگ دوپہر 2 وجے تے ڈپٹی سپیکر لئی 3 وجے ہووے گی۔ نون لیگ دے نشستاں دی تعداد 31 تے پیپلز پارٹی دی 14 ہو گئی۔